بسم اللہ الرحمن الرحیم۔ کیونکہ ٹائم بڑا کم ہے، دو شعر جناب سینئر شعراء کرام توں اجازت لینے ہویاں، جناب استاد محترم استاد قمر صاحب توں اجازت لینے ہویاں، استاد اجازت ہے۔ ماں دی شان وچ اک شعر ہے کہ ہمدردیاں جگ دیاں ہک پاسے، پر پیار انوکھا ماں دا۔ ہمدردیاں جگ دیاں ہک پاسے، پر پیار انوکھا ماں دا۔ سکھ شیخ عظیم اولاد توں وارے، کردار انوکھا ماں دا۔ مہربانی جناب۔ اور اللہ پاک دی پاک کتاب دے وچ معیار انوکھا ماں دا۔ جن ویکھیا حج دا اجر ڈوبے، دیدار انوکھا ماں دا۔ بڑی مہربانی، بہت شکریہ بھائی میثم، بہت شکریہ۔ شعر ہے کہ نہیں بدلی قسمت، نہیں بدلی، کئی نگ وی پا کے ڈٹھن۔ نہیں بدلی قسمت، نہیں بدلی، کئی نگ وی پا کے ڈٹھن۔ یاقوت، فیروزہ، پکھراج تے نیلم، سہ پتھر وٹا کے ڈٹھن۔ اور استاد جی کہ دل موم نہیں ہویا سجناں دا۔ بڑی مہربانی، میرے واسطے بڑا اعزاز ہے بھائی میثم صاحب، کہ نہیں بدلی قسمت، نہیں بدلی، کئی نگ وی پا کے ڈٹھن۔ یاقوت، فیروزہ، پکھراج تے نیلم، سہ پتھر وٹا کے ڈٹھن۔ اور دل موم نہیں ہویا سجناں دا، دل موم نہیں ہویا سجناں دا، تعویذ لیا کے ڈٹھن۔ سنگی شیخ عظیم نصیب وچ نہ، حیلے سہ ازما کے ڈٹھن۔ بڑی مہربانی استاد الطاف بھروانہ صاحب، اک تہاڈی نذر شعر، بڑی مہربانی، بہت شکریہ۔ کہ قد کاٹھ دے جیہڑے راٹھ ہوون، جتھے پیر دھرن مڑ پٹدے نہیں۔ قد کاٹھ دی گل ہو رہی ہے۔ قد کاٹھ دے جیہڑے راٹھ ہوون، جتھے پیر دھرن مڑ پٹدے نہیں۔ جیہڑے نسلی خون دے مرد ہوندن، اوہ سٹی ہوئی تھک نوں چٹدے نہیں۔ جیہڑے نسلی خون دے مرد ہوندن، اوہ سٹی ہوئی تھک نوں چٹدے نہیں۔ اوہ کنڈ ملن عظیم جے لگدیاں دی، کنڈ ملن عظیم جے لگدیاں دی، سر دے چھڈدن، پچھاں ہٹدے نہیں۔ بے فیضے لج نوں کی جانن، بندے نسلی سنگت نوں سٹدے۔ واہ عظیم بھائی واہ۔